جمعے والے دن اللہ دے محبوب پیغمبر، میری سمجھ آ رہی نا تو ماشاءاللہ، نبی پاک علیہ السلام خوشبو بھی لگایا کر دے۔ اللہ دے محبوب پیغمبر فرماندے نے ہر نبی خوشبو لگان والا، خوشبو نو پسند کرنے والا، اگر لب جائے تے خوشبو بھی لگانی چاہی دیئے۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا جمعے والے دن مسواک کرنا یہ بھی نبی پاک دی سنت ہے۔ فرمایا السواک مطہرۃ للفم ومرضات للرب، نبی پاک فرما دینے مسواک دے نال اللہ بیماریاں بھی دور کر دینے، اللہ پاک منہ دی صفائی بھی ہو جاتی ہے مسواک دے نال۔ مسواک کرنا بھی اے نبی پاک دی سنت ہے۔ اللہ اکبر اللہ۔ اور امام بخاری نے باب بنے ہے فرما دینے اللہ دے محبوب پیغمبر جمعے والے دن بھی عام روٹین اندر بھی اپنی داڑھی نو تیل بھی لگایا کر دے، اپنی زلفاں نو تیل بھی لگایا کر دے۔ اماں جی عائشہ بیان فرما دیا نے لوگو نبی پاک داڑھی نو تیل لگا دے، سر دے والا نو تیل لگا دے، تے جدو سیون بنایا کر دے نبی پاک دا چہرہ ہند چمکدا جویں 14ویں رات دا چن پیا چمکدا ہے، ایڈے سونے لگ دے نبی پاک۔ اللہ اکبر اللہ، یعنی سونا بن کے صفائی ستھرائی دا خیال کر کے اللہ دا قرآن بھی یہ کہندا پیا ہے، فرمایا خذوا زینتکم عند کل مسجد، جدو مسجد اندر آنا اپنے آپ نو صاف ستھرا کر کے آیا کرو، تواڈے منہ چوں بدبو نہیں آنی چاہیے، تواڈے منہ چوں سمیل نہیں آنی چاہیے، تواڈے کپڑیاں چوں خوشبو آنی چاہیے، سمیل نہیں آنی چاہیے۔